انہاں دے چہرے انج پہ چمکدے ہوندے نے جویں جناب سورج پہ چمکدا ہوندا ہے. نبی پاک نے تحت نظر بیٹھ جاندے نے. نبی پاک نے ایڈا اکرام اللہ نے کیتا ہے. جس بندے نے قبر دی تیاری کیتی ہے, موت دی تیاری کیتی ہے, حشر دی تیاری کیتی ہے, سرکار مدینہ نے اللہ نے ایڈا اکرام کیتا ہے. فرشتے کلے نہیں آئے ہوندے. ما اہم قفن من اقفان الجنہ, ما اہم حنوت من حنوت الجنہ. سرکار مدینہ دینے دے واسطے کفن بھی جنت چو لے کے آئے ہوندے. سرکار آدھے نے جنہ تیاریاں کیتیاں نے انہاں واسطے خسبوماں بھی جنت چو لے کے آئے ہوندے. اللہ دا جڑا ساڈا ہوئے اسی دی قدر کرنے ہیں. دنیا دار بندے کتے قدر کر دینے, الٹی دنیا داراں دی تہانوں چوپلوسی کرنی پیندی, اگے پیچھے ہونا پیندا. اب بندہ کو پیسے چ اتنا کرنٹ ہے, پاواں کو میرے ورگا پاواں کو دوجا, انہیں بھی اگا واد واد سلام لینا. صرف کی ہوندی اوقات ہے, کی شے صرف 4 پیسے میں. پیسے دی وجہ تو یہ عزت ہے نا, لیکن کل قیامت والے دن موت دے وقت نہ پیسے دی عزت ہے, نہ دنیا دی عزت ہے, نیک عملہ دی عزت ہے. عزت ہے. سرکار نے ما اہم قفن من اقفان الجنہ. نبی پاک نے تیاری کرتا رہے, قرآن پڑھتا رہے, تلاوت کرتا رہے, رکوع کرتا رہے, سجدہ قیام کرتا رہے, ذکر کیتا ہے, اذکار کیتا ہے, قبر دی تیاری, حشر دی تیاری. اللہ داج میں فرشتے بھی نازل کیتے نے بڑی سونیاں سقلاں والے. نبی پاک نے دے واسطے جنت چو کفن بھی آیا ہے, خوشبو بھی آئی ہے. تے جدو بھائی جی ایڈے سونے فرشتے آون تے ایڈا پروٹوکول ملے تے بندے نے آخنا یا اللہ میں حاضر ہاں, جدو مرضی بلاؤ تسی. انہاں جان نو دل بھی کردا ہے تے دوجیاں دا کتھوں جان نو دل کردا. یہ تڈیاں گوڈے کسان دے نے مرنا چاہیے. یہ کون مرنا چاہتا ہے؟ اللہ نے انہیں عزت دیتی. پر اجے بھی ویلو دور ایڈوانس آ گیا. میں کئی باری آنا ہن بندہ مرد ہے نا تے بازاروں لے کے آندے نے, کی انہوں آندے نے او کفور ہوندا ہے تے ایک وچ صابن بھی ہوندا ہے تے او جڑی او ایڈی کوئی شیشی ہوندی ہے تر والی جڑی مردیاں دے نام پکی رجسٹرڈ ہوئی, جڑا بندہ مرسی اونوں لگنی ہوئی ہے. اچھا مینوں دا نام کو نہیں آندا بھی ہے کیڑی بلا. اگلے دے بندہ مینوں آندا جی انہوں رش کے کمر آندے نے. میں میری تے بڑا جانے رش کے کمر آندے نے. میں اے دے جڑا رشک ہے نا او جدوں مردے دے اوتے پا دیندے نے جنازے لئی کھلوو تے بندہ آندا بھی نک نو چڑھ دی. میں تسی آندے ہو بھی او اللہ دے بندے تیرا ابا کو روز مرے گا, گھر تسی ایڈے ایڈے سپرے رکھے نے سارے ہی ابے نو لا دے. ماں تیری روز جانا دنیا تو, چنگی خوشبو لانا, پیو نو چنگی خوشبو لا. انہوں نے رجسٹرڈ وہ جڑی آپ دی ایسے بندے نے گھر دے اندر ودیا خوشبو پئی ہوئے نے آپ دی ابے نو نہیں لانی, ابے نے وہ شیشی ایڈی کو جڑی رجسٹرڈ کی تھی. وہ تو میں آنا بھی بندے ستے پہ تے ناک نو لاؤ بھی اٹھ بس. یہاں کسی مردے نو سنگاؤ تے جو دل نہیں تو بھی دو کو گلاں کر جاوے خیر رہی کیڑی شے سگیندا پیا مینوں انج ہو جانا. تو خدا دے بندے چلو مردے دا میں شیشی تا بدل لو, کوئی کم کم شیشی بدلو. کفن دیندے نا کفن, اچھا کفنہ دے روڑا پیا رہندا کوئی. اچھا اج تک جدو بندہ فوت ہوندا ہے فلانا درجی جڑا ہے نا وہ کفن چنگا چون سیندا ہے. میں تینوں کس پاگل آکھیا کفن بھی سوائے نے, وہ کفن کدی سوایا ہوندا ہے؟ پورے پاکستان سے جہالت ویکھ لو, او درجی کو جانا خیر لین جانا ہے, کفن ہی سوانا ہے. وہ کفن نہیں سوائی دے, انسلیاں 3 چادراں چ کفنائی دے. تسی پتہ نہیں کتھوں وردیاں سواندے ہو مردیاں دیاں بھی. بندہ مر جاوے اون دی بھی یونیفارم بندی ہے. فلانا درجی سیندا ہے, او بھاجی کفن سیندے نہیں جاندے. ایتھے جناب دی ٹوپی بنی کھڑی ہے, کوئی دی کفنی بنی کھڑی ہے, پتہ نہیں کتھوں کڈ لیندے نے. کوئی دین سکھو. امام کائنات محمد الرسول اللہ امام محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے، سرکار مدینہ نے دسیا ہے، اے جدو بندے نیک نو موت ہوندی ہے ڈاڈی سونی ہوندی ہے، میرا اللہ بھی ادی قدر پیا کردا ہوندا ہے۔ اے دے مقابلے تے جدو اللہ دے باغی بندے مردے نے، سرکس مردے نے، بے نماز مردے نے، زانی مردے نے، چور مردے نے، ڈاکو مردے نے، موتاں تے آن نو عیسائیاں نو بھی آندیاں نے، یہودیاں نو بھی آندیاں نے، آن نو موتاں سکھاں تے کراڑاں نو بھی آندیاں نے، کیمونسٹاں نو بھی آندیاں نے، سرکار دے تابع داراں نو بھی آندیاں نے، باغیاں نو بھی آندیاں نے، پر انی گل جاننا اب مومن تے کافر دے مرن دے اندر ڈاڈا فرق ہوندا ہے، جویں ایمان تے کفر دا فرق ہے ایویں مرن دا بھی فرق ہوندا ہے۔ مومن دا مرنا ہور ہوندا ہے، اللہ دے باغی دا مرنا ہور ہوندا ہے، مومن دا مرنا ہور ہوندا ہے، چور تے ڈاکو دا مرنا ہور ہوندا ہے۔ یہ فرق اللہ بھی رکھیا ہویا ہے۔ قرآن چلا ہوندا ہے نا، افمن کان مؤمنا کمن کان فاسقا لا یستوون۔ اللہ دا ساڈے کاغذاں جے مومن تے فاسق برابر کوئی نہیں۔ افنجعل المسلمین کالمجرمین، اللہ دا ساڈے کاغذاں جے مجرم لوگ تے تابع دار برابر ہو سکدے؟ یہ تو مڑے اتھے اسی کھوتا گھوڑا برابر کیتی کھڑے ہیں۔ رب دا ساڈے کولے برابری کوئی نہیں، اساں فرق کیتا ہویا ہے۔ ہن ایک بندہ جو مثلا تہجد پڑھدا ہوئے تے 5 نمازاں پڑھدا ہوئے تے ماشاءاللہ حلال حرام تو بھی بچدا ہوئے تے کل قیامت والے دن مڑ وہ بھی جنت دی سیٹ تے بیٹھا ہوئے تے جڑا کدی مسجد تے نہیں وڑا رب آ کے تم ایتھے بیٹھ جا انج ہو جاسی؟ کھوتا گھوڑا برابر اللہ نے کوئی نہیں رکھیا، کوئی فرق رکھیا۔ آؤ ذرا غور فرماؤ، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے، اللہ دے قرآن نے دسے آوے، آنا ذرا آخرت دی فکر پیدا کر، قبر دی فکر پیدا کر، حشر دی فکر پیدا کر۔ اللہ نے نہیں جدو ساڑھے جناب باغی اللہ دے قرآن کی دائے اللہ باوالہوں تارا اسے افیغ مرات الموت والملائکۃ باسطوا ایدیہم زقم۔ اللہ دا جدوں بے نماز تے باغی بندے مردے نے وہ بھی ویکھن والے ہوندے نے۔ اللہ دا جدوں ظالماں نوں موتاں ہوندیاں نے ساڈے فرشتے انج ہاتھ ودا کے کھڑے ہوندے نے، کٹ جان تے کٹ ساڈے حوالے برے دا مرن نوں دل نہیں کردا، کیونکہ ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ چ لکھیا ہوئے فتفرق فی جسدہ، اندی جسم پورے چ جناب جان پھیلی ہوندی ہے، ایندا مرن نوں دل نہیں کردا۔ تسی تے حشر دیاں گلاں پہ کر دے ہو تے قبر دیاں گلاں پہ کر دے ہو۔ اللہ دا انہاں نوں موت بھی ایڈی سوکھی نہیں آوندی۔ اللہ دے قرآن نے نقشہ بیان کیتا ہے، اللہ دا اذا توفتہم الملائکہ یضربون وجوہہم وادبارہم۔ اللہ دا جدوں بے نماز تے تے شرابی تے چور تے ڈاکو مردے نے، اللہ دا میرے فرشتے چہرہ بھی پہ کٹ دے ہوندے نے تے کمر بھی کٹ دے نے۔ اللہ دا قرآن فتہم الملائکہ یضربون وجوہہم وادبارہم۔ تسی دسو کھان جڑا کوئی بے نماز بندہ ہوئے اللہ سارے نو نمازی بنا دے، اللہ سارے نو مسیتڑ بنا دے۔ ہن جو بے نماز بندے نو جو موت آوے تے فرشتہ ہوندا منہ کٹے تے کمر تے مردہ سو کنڈیشن کی ہو سی؟ ایک تے چنگا کوئی ترکڑا بندہ جڑا کسے نو چانڈ مارے ان دے طور بھاؤں جاندے نے یہیں ویندہ بھی تارے پہ دس دے نے تو مر اللہ دے کبھی فرشتے نا جیسل کمر کٹ دے نے تے مر جیسل چہرہ کٹ دے نے تے مردہ سو کی ہو دا منظر کی ہوں دے توفتہم الملائکہ یضربون۔ ساڑھے اتھے مڑ کے ہی بیلی تبصرے آلے ہوندے نے آندے نے مولوی جی شہدے دی موت بڑی اوکھی آئی ہے، یہ جی تے شاللہ کسے دشمن نو بھی نہ آوے۔ میں کیوں ہو سکت پوچھو نا مولوی جی شہدہ پھڑک پھڑک کے پھڑک پھڑک سراندیوں پواندی تے پواندیوں سراندی ایڈی اوکھی جان نکلی۔ سوانیاں کئی وریاں آندیاں نے پھلانے دیکھے جڑی سوانی مری آئی نا جی اسا تروں جڑیاں پکڑی رکھا ورنہ تو منجی تو بروتاں پوندی آئی جان ہی شہدے دی بڑی اوکھی نکلی۔ تے میں کوئی تسی سبق سکھیا کرو، کوئی عبرت پکڑیا کرو، تو انہوں نہیں موت آئے گی تو دعا کرو اپنی انج دی نہ آوے، دعا کرو اللہ سوکھی دا موت عطا فرمائے۔ نبی پاک دعا کر دے یا اللہ موت دیا گھاٹیاں آسان فرما دے،
سرکار نو دعا دی لوڑ ہے تو انو دوڑ نہیں او دی بڑی اوکھی نکلی نہ جان اور اتنی مشکل او جو میں کو لطیفہ مشہور سمجھ لو بھی کوئی میر عالم آنا میراسی تو او جیسل انہوں کسی آکھیا باؤ جیسل موت ہوں دی نا تو جنہوں اجرائیل آن دینے اس آکھیا اس آکھیا باؤ سیر آلے پاس ہوں دی آندھا موڑ میں کو سیر آلے پاس ہوں آمن دینا اس آکھیا سیر آلے پاس ہوں دے او جیسل بیلی آوے نا او ایدو کدی سراندیوں پہ ایدو دراک مارے تے ایدے تو ایدو دراک مارے تے ایدے کدی این تے کدی این بندے آکھے نو شاہ دینے دورہ دورہ پہ گیا بندے آکھے رو بنو منجے نال کون انہوں پکڑے انہوں منجے نال تے بنیا جان تو مجھے نکل نہیں ہوں دی ہے نا آدھا مردہ تا نہیں یہاں پر تو سا بان کے مروایا میں نو یہ ساڑھی بھی صلاح بھی ایسی بھی مریے کوئی نہ اے باؤ تسی نسو تے بما بھجو تے بما پھڑکو تے بما تڑپو اے موت آنی آنی ان دے کل تسی بات نہ ہو سکتے اے جتنا مرضی کر لو اے ایک دن آنی آنی ہے ادھر غور فرماؤ رب کائنات نے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں اللہ دا جدو انج دے بندے مردے نے پھر آندے تے ساڑھے کول نے رب کائنات دے قرآن نے نقصہ بیان کیتا ہے اللہ دا وَلَقَدْ جِئْتُمُونَا فُرَادًا وَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ اللہ دا جدو میرے کول آندے نے تے میں پوچھنا وہاں آج تیری بیوی نال نہیں آئی بچے نال نہیں آئے تیری دنیا نال نہیں آئی تیرا پیسہ نال نہیں آیا تیرا روپیہ نال نہیں آیا وَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ اللہ دا جی میں تینوں کلے نو کلے آسی تے کلہ ہی واپس آگے دین تو بندے کیوں دور ہوندے نے بیوی بچیاں پیچھے سارا دن روزی کماندہ ہے سارا دن نماز دی فکر نہ گل نہ بات نہ لانے نہ دے عید والے دن آ جاندے نے ساڈا پیو باہر رہندا عید ملن آیا ہویا ہے کراچی تو آیا عید ملن مسیتی اس وڑ کے ویکھیا نہیں عید والے دن ہی آیا تے اللہ دا جڑے انج دے اوندے نہ میں مڑ پوچھنا ہن دس کتے بیوی جنہاں لئی نمازاں چھڈی رکھیاں نے اور جنہاں لئی حرام کٹھا کردے نے کتے تیری بیوی آئی بچے آئے نے میں آدھا بد نصیبی اس تو وڈی یار کو ہو سکتی کہ بندہ جو مر جاوے ساڑھی اولاد تو سانو غسل نہیں دے سکتی جنہاں لئی تسی انہوں پال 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 ایڈے لاشے بنا چھڈے کوئی انہوں دین بھی سمجھاؤ آنا کوئی اور نہیں تو غسل دا طریقہ ہی سکھاویں پتر میں مرا میں نے تو نواویں اتھے تو باجی مولوی اور دی ڈیوٹی ہے وہ نال کر دینے جو تو مولوی رکھ دیں نا مولوی جی مرنا جینا بھی تیرا ہی ہے مرنا بھی مولوی دے ذمہ تو جی یا بھی مولوی دے ذمہ تو خدا دے بندے کو جا بھی کریا کرو اللہ دا قما خلقناکم اول مرہ اللہ دا تینو گلو ننگا کلیا سی بالکل بے لباس جو میں کلیا ہوئے واپس آیا فرق کتنا ہے کہ ذرا تو وڈا ہو گیا تینو کپڑیاں تنہ چت کفنا دیتا ہے تیرا پردہ کیتا ہے باقی جی میں گیا ہوئے کل ہی آئے ہیں بد نصیب ہے کچھ یہ کہتا سو شریعت آن دی بھی بندہ مرے تو دی سوانی غسل دے سکتی کہ نہیں تو بندہ اپنی سوانی نو دے سکتا غسل کہ نہیں تو دوڑی سوانی دے سی دوانو جو تو مر سو بھی مریا پہ ہوئے تو انہوں آکھو تیرا بندہ غسل دے وہ سکا نو من تو ڈار لگتا نہیں اندے کوڑو میں کہ 40 سال کٹھے رہے نو دا تینوں ڈار کوئی نہیں لگا انہوں نواون دی وری ڈار لگتا ہے اللہ نے اے اوقات تیری جنہ نالے نیا محبتہ کر کے بے دین بنے رہے ہیں تینوں غسل بھی نہیں دے سکتے اور حضرت ابو بکر صدیق دی بیوی نے غسل دیتا ہے کہ نہیں دیتا اپنے خامد نو مزہ ادھر آگے جدن تیری تینوں دے گی جنہوں ون پونے سوٹ لے کے دینا ہے تو ون پونیاں جوتیاں تو تینوں نواہ بھی نہیں سکتی اتنی کوئی اوقات ہے ساڑھی اور موت ضرور آئے گی امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آئے سرکار مدینہ نے دسے آئے آمینہ دلال نے دسے اللہ دے قرآن نے دسے آئے اللہ دا قما خلقناکم اول مرہ اللہ دا جویں تینوں کلے نو کلے آسی کلہ ہی آئے بلکہ اللہ نے ایک اور مقام تے نقشہ بیان کیتا ہے اللہ دا فقصفنا
عنك غطاءك فبصرك اليوم حديد. عمر تے ہوش نہیں آئی، ساری عمر تے نہ قبر دا سوچیا نہ مرن دا سوچیا، اج دیاں اکھاں کھلیاں کی نے، اج تے 14 طبق روشن ہو گئے۔ ساڈے اتنے مشہور بلا کی ہے، جسل بندہ مرد ہے نا تے ساڈے آندے نے ہاں مولوی جی دنیا تو اکھاں میٹ گیا، ایویں آندے نا۔ اے قرآن کی آندا پیا فکشفنا عنک غطاءک، اللہ آندا آج تا سی دی اکھاں کھول دیتیاں نے، تسی آندے نے میٹ گیا، اللہ آندا کھلیاں ہی دی آج نے، اج انہوں ہوش آیا تے اوتھے مڑ کھلیاں نے تے رب دے سامنے انج کھلوتا ہے، آندا یا اللہ ایک التجا ہے، اللہ آندا دس، اللہ آندا اوتھے تینوں مڑ قرآن نے نقشہ بیان کیتا ہے، رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان فرما رہا ہے، اللہ دا ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا انا موقنون۔ یا اللہ ہن تے میں اکھاں نال ویکھی کھڑا، کناں نال سنی کھڑا، اللہ ہن ایک باری چھٹی دے دنیا تے جاواں، 5 نمازاں بھی پڑھ کے آواں گا، تہجد بھی پڑھاں گا، اشراق بھی پڑھاں گا، حلال حرام دی پہچان بھی کراں گا، اوتے تے نبی دی سنت رکھن نوں دل نہیں سی کردا، ہن کلے ہارون علیہ السلام جڈی تنی تک رکھ کے آواں گا، چھٹی تے دے، جان تے دے، فرصت تے دے۔ اللہ دا کملیا اج تیری اکھاں کھلیاں دا کوئی فائدہ ہے؟ ہن چھٹی منگدا پیا، اوتے تینوں 70-80 سال چھٹی دتی تے کچھ کیتا نہیں، کوئی آخرت لی تیاری نہیں، قبر لے تے ہن جے سلاساں تینوں اوتے سد لیا تے ہن ہاتھ جوڑی کھڑوتا، اللہ ایک کری اور گلے نہ اوتھے مینوں، اللہ دا مینوں پتہ جڑا کچھ اگے کیتا ہی ہن وی جو کچھ کرسے، آندا نہیں اللہ گھر لکھ کری 70 سال 80 سال چھٹی ہوں اکھاں کھلیاں دا کوئی فائدہ ہوئے؟ اور جو میں پنجابی دی مثال ہے نا، کوئی بندہ تو سڑکے سڑک جاوے تے اس ویکھیا سڑک اتے سپ جڑا نا تانوں پتہ بڑیاں سپیٹاں لے کے ہی ٹردا ہے، وہ سپ نوں آکھیا ہوئے سیدھی طرح ٹورے، اس آکھیا ساڈی ٹور ہی ایویں دی ہے، بڑی وگڑی ٹور ہے، انہیں آکھیا ساڈی ٹور ہی ایویں دی، جویں کسے ماشاءاللہ بٹی صاحب چودھری صاحب مہار صاحب نوں آکھو اللہ دے بندیا نماز پڑھا کیتی کر، اس آکھیا تیری پڑھنی مرضی دی گل ہے، جدوں دل کرے پڑھ لی سائیں تو ساڈے اوتے کوئی نبی لگا کھڑا ہے، اگوں 70 ایک گلاں کر دین، نماز نہیں پڑھنی کوئی بہانہ کوئی، تو انہیں آکھیا ساڈی مرضی دی گل ہے، مولوی ویکھو نے وڈے نمازی بھی اساں، انہیں چلو کوئی نہیں میاں مرضی تیری، وہ کو 2 ترائے دیں لگے نا تو بندہ مڑ اس سے راہ تو ادو لگ گیا، تو اس ویکھیا نا جو اوہ سپ جڑا آ نا سڑک دینج پیا ہویا جویں ڈنڈا پیا ہوندا سوٹیاں کو سیدھا تیر، اس آکھیا اج تے بیلی دی موٹور ہی بدلی پئی ہے، اس نیڑے ہویا، اس آکھیا پوچھئے تے صحیح، او دیں تاں دا پیا وی ساڈی ہے کہ ٹور ہی ایویں دی ہے، او جدوں نیڑے ہویا نا انہیں ہاتھ لایا، اس دا ساپا مار کے تے آکڑیا پیا، اس آکھیا مار کے تیری ٹور بدلی تے مڑ کے ہی بدلی، او بھائی اوتھے جا کے اکھاں کھلیاں تے مڑ کھا دیاں کھلیاں، اوتھے جا کے سمجھ آئی تے مڑ کھا دی آئی، ہن ٹائم ہے بھائی، اگر تیرا ابو فوت ہویا امی فوت ہوئی تو سبق پڑھنا، سبق سکھنا، عبرت پکڑ، وہ بڑے دنیا تو چلے گئے تم ہی چلا جائیں گے، تو کی چیزیں فرعون رنگے آندے سی انا ربکم الاعلی، اپنے اپنو رب آندہ سی، نمرود رنگے آندے سی انا احیی و امیت، اللہ دا ایڈے ایڈے دعوے دار سی، صفحہ ہستی تو مٹا دیتے نے تیری اوقات کی ہے، تو پتہ نہیں اپنے اپنو کیڑی چیز سمجھنا ہے، کوئی چیزیں دیگری ہے، کوئی دنیا دی انوکھی مخلوق ہے، تینوں کو اور چیز لگ گئی ہے، کوئی اوقات نہیں ہے، اللہ دا ہوتے سب برابر نے، ایتھے بندے آندے نے ساڈی بھوئیں جڑی ہے نا جی 2 مربع ہے، دنیا آندہ ساڈی 3 مربع ہے، میں چکی وقتوں مربع نال نال، قبرستان بھی مربع ہی لیا جاوے، میں قبرستان آتے میں بخاواں تیری بھوئیں کتنی ہے، میں جڑی کسے ماڑی جی گریب بندے دی بھوئیں نا تیری بھی اتنی بھوئیں ہے، میں آکڑے نہ کر،
جا نا قبرستان جہاں تو وہ تے قلے چ دفن ہونا ہے اور قبر والی جگہ تو سارا نو برابر ملتی کہ نہیں اصل زمین ہوئی تے ایڈا آکڑن دی لوڑ کوئی نہیں مربے چاہی وانا ہے تو اب دے ادھر غور فرماؤ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے اللہ دے قرآن نے دسے آوے میں عرض کر رہا ہوں یہ تو وہ لوگ نے جنہاں اللہ دی بغاوت کیتی ہے سرکشی کیتی اپنی منمانی کیتی مرضی کیتی ذرا توجہ کرنا امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو نیک بندے دنیا چھڑ کے جاندے نے انہاں واسطے کفن بھی جنت چو آیا ہوندا ہے قسماں بھی جنت چو آیا ہوندیاں نے اور سرکار مدینہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جتنے بھی فرشتے آئے ہوندے نے او جناب تا حد نظر بیٹھے ہوندے نے نبی پاک نے ثم یجیء ملک الموت نبی پاک نے پھر ملک الموت آ حتی یجلسا اندرا سے ہی نبی پاک نے دے سرانے آکے بیٹھ جاندہ ہے نبی پاک نے اے آخری ویلا ہوندہ ہے آخری گھڑیاں ہوندیاں نے آخری ٹائم ہوندہ ہے بیوی کولوں جدائی ہوندا ٹائم آیا بیوی کولوں جدائی ہوندا ٹائم آیا رشتہ دارہ برادری بہنا حتی یجلسا اندرا سے ہی ہذا ایتھا النفس الطیبہ دی طرف نکل جا دی روح مڑ بندہ نیکا جی میں آپ تبصرے کرنے دیا نماز گیا اللہ نے ساڑھے بندیاں دی روح آئے نہیں تے ماں سجدے گیا تو اٹھے کوئی نہیں اللہ ایو جی موت ہر بندہ اللہ موت سارے نو چنگی دے تے ایو جب ان دی روح ایویں نکل دی جی میں پانی دا قطرہ ٹپک کے ڈگتا ہے نا مومن بندے دی روح پھر امام کائنات محمد الرسول اللہ بات مکسر اینڈ کران ذرا توجہ فرماؤ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ دی روح انی آسانی نال قبض ہوندی ہے طرفت عین اک چپکن دا ٹائم نہیں فرشتے آئے ہوندے نے ملک الموت روح کر قبض کر دیتے اپنی کسٹر تے جڑا جنت چو کفن لے کے آئے ہوندے نے او دے اندر دی روح نو لپیٹن لگ پیندے نے لے کے آئے ہوندے نے او خسموماں بھی لان لگ پیندے نے پھر اندی روح آسمان دی طرف پرواز کر رہی ہوندی ہے پہلا دروازہ کھلدا ہے اندا نام پوچھ رہے ہوندے نے چنگے چنگے القاب دے نال پکار رہے ہوندے نے اور پہلے آسمان دے فرشتے انی عزت کردے نے دوجے تک چھڈن جا رہے ہوندے نے اعلی علیین چ نام لکھیا جا رہا ہوندا ہے پھر دوبارہ اندی روح جناب قبر دی طرف آ رہی ہوندی ہے تے سرکار مدینہ فرماندے نے یا اتیہ ملکان جدوں قبر دے اندر رکھ دے بھی تے دو فرشتے آ جاندے نے حتی یجلسان ہی اس بندے نو بٹھا کر کے پوچھ دے نے من ربو کا تیرا رب کون ہے ما دینو کا تیرا دین کون ہے دین کی یہ ما حاض الرجل الذی بعث فیکم اس شخصیت دے بارے تیرا کی خیال ہے جڑے تیرے اندر نبی بن کے آئے سن انہاں نو کی پتہ لگے بھائی پوچھو من ربو کا نہ عقیدہ توحید دا پتا اللہ جانے توحید ربوبیت کیے توحید الوہیت کیے توحید اسماء و صفات کیے پتہ نہیں شرک کیے پتہ نہیں بدعت کیے پتہ نہیں کفر کیے وہ کون مان ربو کا تو مڑ جنہاں نے ساری زندگی رب دی منی نہیں ہو جواب دے سی میرا رب اللہ ربی اللہ ما دینک اور وہ ادھا داسا بھائی تیرا دین جڑا ساری زندگی تاج تے بیٹھا رہا انہوں دین دی کی پتہ لگے گا اور جنہیں ساری زندگی بلیڈ کھیڑی ہو دین دسے گا جڑا مسجد والا نہیں بڑا بڑا کرکٹر ساری عمر چھکے ہی لاندہ رہا دین دسے گا کون تینوں دین دسے گا میں دینک ساری زندگی چوریاں ٹکیٹیاں کیتیاں یہ دین دسے گا ساری زندگی قتل کیتے دین دسے گا شراب چے دھوت رہے دین دسے گا اور چرس تفین کھاندہ رہے دین دسے گا جنہیں پتہ ہی نہیں خبر ہی کسے چیز دی نہیں ہو دسے گا کہ میرا دین یہ اسلام ہے
تو भाजी इस वास्ते सवालों को याद करन जोगे तो बन जाओ, इन्ना को तो कोई आसरा करो ना कि जाने अगले पूछन मन रब्बुक, फटाफट रब्बी अल्लाह, मा दीनुक दीनी अल इस्लाम, मा हज़र रजुल अल्लज़ी बुइसा फीकुम। मुसन्नद अहमद दे अल्फाज ने कि जेड़े तुहाडे च शख्सियत नबी बन के आए उसदे बारे तेरा की ख्याल है दस। ते जट चाखे वो साडे नबी आन रसूल आन मुड़ तो गल बन गई। तो उन्हें मुड़ इवें भी नहीं छड्ड देना जिवें भाभी अगू दलीला मंगते हैं फरिश्ते भी मंगते हैं। आ कोई बस मसला करो तो भाभी अगू आते हैं ये मुड़ केड़ी किताब लिखा होया है, बुखारी है, मुस्लिम है, अबू दाऊद तिरमिज़ी, निसाई, इब्ने माजा, मुसन्नद अहमद, मुसन्नफ अब्दुर रज़ाक, मुसन्नफ इब्ने अबी शैबा, मुसन्नद हुमैदी, केड़ी किताब लिखा है, मुस्तदरक हाकिम के हवाला दो, तबरानी शुअबुल ईमान। क्यों भी दलील मंगते हैं कि कोई नहीं। इमाम कायनात तबीब किबरिया मोहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, सरकारे मदीना ने फरमाया, फरिश्ते आंदे ने दसते सही मां इल्मु का, ओ दस तेनू किवें पता लगा है कि दीन आए, इस्लाम आए, नबी आने। आदा किरातु किताब अल्लाह, आदा मैं अल्लाह दी किताब पढ़ी सी, कुरान पढ़िया सी, ता मैनू पता लगा है। अल्लाह दा इस बंदे ने जवाब सही दिता है, इन्हें कबर दी तैयारी कीती है, हशर दी तैयारी कीती है। अफरिसूहु मिनल जन्ना, इंज करो इस मेरे बंदे दे थल्ले जन्नत दा बिस्तर बिछा देवो। अलबिसूहु मिनल जन्ना, इस मेरे बंदे नू लिबास भी जन्नत दा पहना देवो। अल्लाह दा इंज करो मफ्ताहू लहू बाबम मिनल जन्ना, इंदा दरवाजा भी जन्नत दी तरफ खोल देवो। ते दुआ करो मेरे बिराओ, मरना सारिया ने रहना किसे भी नहीं, ये पक्की गल है, हर किसी नू आएगी। तो इंज दी तैयारी करके जाओ कबर दी, हशर दी, मौत दी, कि तेरे मेरे लिए भी युनादी मुनादिम मिनस समा, ये सदा बुलंद होवे भाई इंदे थल्ले जन्नत दा बिस्तर बिछाया है, इंदे थल्ले इंदा दरवाजा जन्नत अल खोल दो, लिबास भी जन्नत दा दे दो। तो गुनाहगार ने जो दो चार बातें कीतियां, अल्लाह मेरी द्वारा इस्लाह फरमा दे। अक़ुल क़ौली हाज़ा अस्तग़फ़िरुल्लाह ली व लकुम वलिसाइर। ये सवालों का मुड़ टाइम नहीं, अगे पीछे मौल भी बड़े ने, मुड़ किसी दे मैं तो मुड़ सवाल ही पूछ लवे, मुड़ तकरीर ना करावे। मेरा बिरा इब्राहिम बड़ी मोहब्बत करता है, इनकी वालदा मोहतरमा मेरे नाल बड़ा प्यार करदियां ने, बीमार हैं दुआ करो अल्लाह सेहते कामिला आजला नाफिया अता फरमाए। अल्लाह माँ और साया इन्हां ते ता देर कायम दायम रखे। इनका बिरा किसी मामले च परेशान ने, दुआ करो अल्लाह सारे परेशानां दी परेशानियां दूर फरमाए। अक़ुल क़ौली हाज़ा अस्तग़फ़िरुल्लाह।